کہ جن دے سینے کے سیدنا ابو بکر صدیق دا پیار ہوئے او تو یعنی کہ انہوں تو جان بھی تین چیزیں ایسیاں نہیں جہاں بندے نوں بڑیاں ہی پسند ہوندیاں نے جلدی نال بندہ دیندا نہیں ایک مال ایک اولاد ایک اپنی جان تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ وہ ہستی نے کہ جنہ حضور نو تینے چیزیں ہی قربان کر دیتی تے اے ذکر اسی اہل بیت دے بھی غلام ہاں اسی حضور دے اصحابہ دا بھی غلام ہاں اسی بیادب نہیں ساڑھے صوفیاء لوگ جڑے اولیاء اللہ سانو اے وصیت فرمائیے اور انہاں حکم فرمایا ہے کہ بیٹا ادب والا تے رہنا ہے آل دا بھی ادب کرنا ہے تے اصحاب دا بھی ادب کرنا ہے جڑے آل والے نے وہ بیٹا گھر والے نے تے جڑے اصحاب نے وہ در والے نے اسی گھر والے دے بھی نوکر ہاں تے در والے دے بھی نوکر ہاں تے ماشاءاللہ اپنا سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ وہ شخص نے کہ حضرت اپنی بیٹی حضرت عائشہ صدیقہ دی حضور نے کیسی تربیت فرمائی کہ جس لئے حضور نال عقد ہویا کچھ دیر گزری کہ حضور سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ اپنی بیٹی دے گھر تشریف لے آئے کہ حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ عنہ دو بستر دو چار پائیاں 24 گھنٹے بچھا کے رکھ دے سی ایک حضور آقا دو عالم نور مجسم جناب محمد رسول اللہ دی چار پائی اور ایک اپنے بابا سیدنا ابو بکر صدیق دی چار پائی جلے سیدنا ابو بکر صدیق آئے تو آپنا اپنی بیٹی نے مل کے بے ساختہ حضور دی چار پائی تے بہن لگے آپ نے فرمایا ابو جی تسی ابو بکر جے محمد رسول اللہ نہیں جے اے چار پائی محمد رسول اللہ دی آپ نے بچی نو سن نہ لایا اور سر چمیا فرمایا میں ایہی چیز چاہتا تھا کہ میری بیٹی دے ویچ ادب رسول آ جائے جس ام المومنین نے اپنے سکے بیٹے مطلب اپنے باپ نو اپنا نبی دے بستر تے نہیں بین دیتا اس تو بڑا کیڑی مطلب ادب ہے آج بندے اللہ پاک سانو اپنا گستاخی تو بچائے یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ جتا سی پیران دی خاک بھی نہیں اچھی تا جڑے انہاں دے غلام نے اولیاء اللہ انہاں دے بھی ادب نہیں ساڑھے تا بزرگاں اے فرمایا ہے کہ اہل اللہ نو جس لے دیکھو تو انہاں دا بھی ادب کرو کیونکہ اہل اللہ انہی دیر بندہ بانی نہیں سکتا جنہی دیر حضور آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی اس بندے دے سینے دے اندر درد اور پیار اور محبت نہ ہوئے اور حضور آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نال اینا پیار ہوئے یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نے دسیا کہ عمل پہلے کہ نبی پہلے حضور جماعت کرا سی 3 دن تو حضور دی طبیعت علیل سی آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی آپ بار تشریف نہیں لے آئے تے جماعت کھڑی ہوگی حضور نے اپنے حجرے پاک دا پردہ مبارک چکیا سیدنا ابو بکر صدیق نماز پڑھان دے پیسے آپ نے نماز توڑ کے حضور دے حجرے شریفان ویکھن لگ کھڑے ہو جس لئے آپ قریب آئے جماعت دے تھے آپ نے فرمایا ابو بکر اتھو ہی نماز شروع کر دے تیری نماز ٹوٹی نہیں آنی کہ نماز ہاتھ چھڑ دیو یا سمت بدل دیو تو نماز دی حالت نہیں رہ جاندی لیکن آپ نے فرمایا ابو بکر میرے پیار چ تو نماز دا رخ بدلیا ہے مینوں ویکھن نال نماز پکی ہوندی ہے ٹوٹدی نہیں سیدنا ابو بکر صدیق دسیا کہ اگر اللہ دا عمل بھی کرنا پیا ہے تے تیرے سامنے حضور آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات آئی ہے
تے پہلے ادب کر پھر عمل کر. اے اپنا بے عمل دی بخشش ہے، بے ادب دی بخشش نہیں. دعا کریا کرو. اے ان فرقے بازی دے وقت نہیں، فرقے بازی نو چھڈو تے سرکار دے تحفظ ختم نبوت دے اتے پیرا دیو. اے ٹائم آ گیا ہے کہ حضور آقا سلم دے مشن نو اور حضور دی طریقت نو اور حضور دی سنت نو زندہ کرو. اپنے بچیاں دے سینے دے اندر اسلام دی دولت تو انہاں نو برامن فرماؤ، انہاں نو طریقہ اسلام سمجھاؤ. بچہ نو دسو کہ ساڑھے نبی نے نماز دی تاکید فرمائی ہے اور ساڑھے نبی نے روزے دی تاکید فرمائی ہے اور ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قرآن دی تلاوت دی توفیق حکم فرمایا ہے. تے اس واسطے دور فرقے بازی دا نہیں، اس فرقے بازی نے تیرے اسلام دے باغ نو اجاڑیا ہے. تیرے فرقے بازی نے تیرے اسلام دے باغ نو اجاڑیا ہے. عقیدہ درست کرو. قیامت والے دن کسی چیز دا سوال نہیں ہونا، صرف عقیدے دا سوال ہونا ہے. سب تو بڑا عقیدہ کی قبر جو ہونا ہے. اے جرا سونا کملی والا سامنے کھڑے نے دس اندے متعلق کی عقیدہ رکھ دس ہے. اے زندہ سی کہ حاضر و ناظر سی کہ مر گئے سی. جنہ ساری زندگی سیدنا ابو بکر صدیق ان حضر الہ وجہ رسول اللہ تے حضور عشاء دی نماز پڑھا کے گھر جاندے تے ام المؤمنین فرماندے نے کہ آپ جسلے اپنی چار پائی تے لیٹ دے سیدنا ابو بکر صدیق آپ کلٹواں یعنی کہ بدل دے رہندے. یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ. اسی طرح جس لئے مؤذن اذان دیندا آپ اٹھ کے بہ کے کہندے الحمدللہ ان محبوباں دی زیارت ہو گئی. اذان ہو گئی، حضور مسجد تشریف لائے ہوندے ساری رات حضور تے ہجر جی کو مطلب مکمل کر دینی ہے. تسی بھی کو غلامی دا ادا کریا کرو. راتی عشاء دی نماز تو پڑھن تو بعد سون تو پہلے سرکار تے درود و سلام پڑھیا کرو. اے درود پاک ایک ایسا عمل ہے. نماز و تقوی حج قبول ہوئے نہ ہوئے لیکن درود و سلام قبول ہی قبول ہے. کیونکہ درود و سلام او عمل ہے جیڑا خدا دی ذات خود کر دی. تے سون دے ٹائم حضور تے درود و سلام پڑھ دیا تیری اکھ لگے تیری حاضری ہوئے. حضور دی بارگاہ ایک چیز ہی حاضری لوا سکتی، یاد رکھو، وہ درود اور سلام ہے. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ. جڑا معنی ایندا ہی ہے اے درود و سلام دا معنی ہے. حضور خواجہ عبداللہ رحمت اللہ علیہ فرماندے ہوندے سی جلے دروشی دے سامنے آپ نے مینوں باونا تے آپ نے فرماونا بے مثل خدا ہے، بے مثل محمد ہے، ایک چشمہ قدرت ہے، ایک چشمہ محبت ہے. اس پھول کو کیا کروں جس پھول میں خوشبو نہیں، یا رسول اللہ اس دل کو کیا کروں جس دل میں تو نہیں. اپنا ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے، زمین کو چومنے عرش معلا بار بار آیا. ایسی نظر حضور قبلہ شیخ الحدیث دی پئی کہ اج اسی خلفائے راشدین دا ذکر کرنا پیا. یہ وڈیاں دا کرم ہے، جندا کھائیے ان دا گیت گائیے. سینے چ اللہ تعالیٰ دے رسول دی محبت داخل کیتی ہے. ذکر فکر کرا کرو. موسم خراب ہے، لنگر تو بغیر دو شیر قصیدہ بردہ شریف دے ہوندے، اس تو بعد دعا ہوئے دی. سارے دوست لنگر کر کے جائے جے. اللہ پاک سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی پیران دی خاک دا صدقہ ساڑے زہری باطنی گناہاں نوں معاف فرمائے
سانو اپنا انہاں دے رسول ساڈے رسول دے نال سانو وفا عطا فرمائے سانو جس طرح انہاں زندگی حضور تو اتو قربان کیتی ہے ایویں سانو بھی سرکار دے علم و عمل اور اسوے حسنہ دے اتو آپ دی ذکر زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ